أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال الله تعالى في القرآن المجيد في مقام آخر يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور کوئی ترسے تن دیاں کپڑیاں نو کوئی کھا کھا کے مغرور ایک گل نو یاد رکھ احسان میاں ایک دن تے مرنا ضرور ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر دے واسطے جو سب دا خالق ہے مالک ہے بالنے ہارے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اوپر اجی ساتھیوں بزرگوں بھائیوں رمضان مبارک دا بابرکت مہینہ جو کہ بڑا تیزی دے نال ساڈے کولوں جدا ہو رہا ہے اسی یہ ویکھیے کہ اس مہینے دے اندر اسی کی کھویا تے کی پایا ہے کیا عام 11 مہینے دی بنسبت اس مہینے دے اندر ساڑھے اندر کوئی چینجنگ آئی ہے یا اسی کو پختہ ارادہ کیتا بھی ربا جو ہون ماشاءاللہ اسی ٹوپیاں شوپیاں رکھ کے جناب صوفی ٹائپ بن کے مسجداں اندر ہونے ہیں نمازاں دی رونق بننے ہیں اللہ سنیا سنو رمضان تو بعد بھی ہمیں رکھی اللہ کے دعا کرے بھائیو بڑی خوش نصیبی دی گل یہ کہ رب نے تانوں زندگی دی اندر موقع دیتا ہے تے آؤندے رمضان تو پہلے آپاں سارے دی جے تے کسی نوں پتہ ہے نا بھی میں آوندا رمضان ویکھنا ہے تے او بھائی دعوے نال مینوں کہہ سکدا ہے وگرنہ سانوں کوئی پتہ نہیں کہ رمضان تے دور اساں عید بھی ویکھنی ہے کہ نہیں ویکھنی
اے رمضان مبارک دا بابرکت مہینہ بڑیاں رحمتاں والا مہینہ ہے، دعاواں دی قبولیت دا وقت مہینہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ روزے دار ہوئے تو روزے دار اللہ دے کولوں جیڑی بھی دعا کرے اللہ رب العزت او دی دعا نو رد نہیں کردا۔ ہوئے روزے دار انہیں روزے دے تقاضے پورے کیتے ہون صحیح تے نبی پاک نے فرمائے اللہ دے کولوں جیڑی بھی دعا کرے اللہ دی دعا نو رد کردا نہیں۔ پھر جمعہ المبارک دا دن ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عصر تو لے کے مغرب تک انسان اللہ دے کولوں جیڑی بھی دعا کرے نا جمعے والے دن، اور ایک روایت اندر بدھ والے دن، کہ انسان اللہ دے کولوں جیڑی بھی دعا کرے نا ایک قبولیت یا کڑیاں نے اللہ رب العزت او دی ہر ایک دعا نو اللہ قبول فرما لے۔ اپنے بچیاں واسطے دعا کرو، اپنے والدین واسطے دعا کرو، اہل خانہ واسطے دعا کرو، اپنے جناب رشتہ داراں واسطے، محلے داراں واسطے، پنڈ والے واسطے دعا کریا کرو۔ اپنے جناب عزیزاں دے واسطے دعا کرو۔ اللہ پاک نا والدہ دی منگی ہوئی دعا اولاد دے حق اندر اللہ قبول فرما دے۔ جس طرح کہ سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی اولاد دے حق اندر دعا کی تھی، اللہ انہاں نو پھڑاں دے نال نوازی، تے مالک کائنات نے ویکھ لو زمین بھی ایسی ہے پتھریلی زمین، اوتھے وہ زرخیز زمین بھی نہیں ہے، تے جناب جدوں تہاڈا دل کرے 24 گھنٹے تانوں ہر وقت تر و تازہ پھل اوتھے ملے گا۔ وجہ کیا ہے کہ سیدنا ابراہیم علیہ السلام دی دعائے اولاد دے حق دے اندر تے اللہ نے اس دھرتی دے اوتے اللہ نے فضل فرمایا۔ تو سانوں بھی چاہیے کہ اللہ دے کولوں دعاواں کریے، اللہ دعاواں سندا ہے۔ تو میں جس آیات مبارکہ نو تساں احباب دے سامنے میں 2 آیات تلاوت کیتیاں نے، دونوں آیات دے اندر ہی اللہ رب العزت نے سانوں کو تھوڑا جا اللہ پاک نے نہ کو معافی دی طرف توجہ دلائی ہے۔ اللہ نے فرمایا کہ لوگوں اللہ دے کولوں ڈر جاؤ، تے ڈرنا کیویں میں جویں ڈرن دا حق ہے۔ ڈرنا انجے بھی پتہ نہ بھی یا گناہ ہے تینوں گناہ ہی سمجھنا ہے تے دوبارہ دے لاگے جانا نہیں۔ جے میں دے لاگے گیا میری ہلاکت ہوئے گی، تباہی ہوئے گی، میں کدے جہنم دا ایندھن نہ بن جاواں، تو اس گناہ تو کنارہ کر جانا ہے، انہوں چھڑ دینا ہے اور اللہ دے نال رابطہ جوڑ لینا ہے۔ اللہ دے کولوں جناب توبہ کرنی ہے، معافی منگنی ہے، تے رب جڑا سچے دل نال رب دے در تے آ جاوے تے رب خالی موڑدا نہیں، موڑدا بندہ سچے دل نال رب کولوں منگے، سچے دل دے نال توبہ کرے، اللہ تعالی اللہ رب العزت اپنے بندے نو خالی نہیں موڑ دے۔ تے اس واسطے بھائیو اسی تے گناہگار ہاں، ساڈے اندر ایسے ایسے گناہ نے، اللہ پاک معاف فرمائے کہ ساڈے گناہاں دا سانو علم ہو جائے نا آپس دے اندر، تے سچی گل ہے بھی اسی کسی دا جنازہ نہ پڑھیے، اسی کسی دا جنازہ نہ پڑھیے، لیکن میرا مالک بڑا رحیم ہے، بڑا کریم ہے، جیڑا مالک اسی اودی نافرمانیاں بھی کرنے تے کدی روٹی بند کردا، اسی اودی زمین تے ٹھہرنے بھی اودی نافرمانیاں بھی کرنے، کدی انہیں اپنی زمینوں میں کڈیا۔ تے بندے نو عقل ہونی چاہیے نا جدوں اللہ دی نافرمانی کرن لگے، تے جنہ بندہ کھاوے نا جدی زمین ہوئے، تے پھر بندہ جو اندر نال جو اپنا نہیں جو بناونی او دی جو نافرمانی کرنی ہے، تے پھر چاہیے او دی روٹی کھانی چھڑ دے وے۔ روٹی کون دیندا ہے؟ کون دیندا ہے؟ جنہاں نو اللہ دیندا بولو کون دیندا ہے؟ اللہ روٹی دیندا ہے۔ تے پھر بندہ چاہے نا جے دی نافرمانی کرنی او دی پھر روٹی کھانی چھڑ دے وے۔
جے وہی اپنا نام فرمانی کرنی ہے تو وہی زمین تے رہنا بھی چھڑ دے، کسی اور دی زمین تے چلا جائے تے کسی اور دی زمین بھی ہے گی نہیں، تے رازق بھی اللہ ہے۔ جدو رازق خالق مالک اللہ ہے تو پھر اللہ دی نافرمانی تو انسان کو بچنا چاہیے۔ اللہ رب العزت سب معاف فرمائے۔ نبی پاک نے فرمایا گناہ گاراں دے وچوں نا گناہ گار اللہ نو بڑے پسند نے۔ گناہ گاراں دے وچوں گناہ گار اللہ نو بڑے پسند نے۔ کیڑے؟ او گناہ گار، او خطا کار جنہ کو غلطی ہو جاوے تو رب نال فوراً صلح کر لے۔ انسان ہے نا، انسان بھولن آ رہے، انسان بھول جاندہ ہے، غلطی ہو جاندی ہے تے انسان دے کولو جدو غلطی ہو جائے کی کرے؟ اپنے رب نو منا لے، او دے کولو معافی مانگ لے۔ تے نبی پاک نے فرمایا گناہ گاراں دے وچوں بہترین گناہ گار او نے جڑے غلطی ہو جاتے میرے کول معافی مانگ لیندے نے۔ اے جے اسی سارے جناب اسی نیکیاں کریے تے گناہ بالکل نہ کریے، سارے کو گناہ ہوئے ہی نہ، تے اللہ پاک نا سانو بدل کے ایسی مخلوق پیدا کرے کہ جیڑی جناب انہاں کو غلطیاں بھی ہونا تے رب کو معافیاں بھی منگن۔ اللہ نو پسند کون نے؟ جڑے اللہ کو معافیاں منگ دے۔ اللہ کو معافیاں منگن والے لوگ اللہ تعالیٰ نو بڑے پسند نے۔ تو اللہ دے حضور دعا ہے اسی اپنے رب کو معافی منگنے ہیں کہ کائنات دا رب ساڑیاں جنیاں بھی غلطیاں نے، اللہ کوتاہیاں نے، انسان ہوندے ناتے اسی کر بیٹھے ہیں، بھول گئے ہیں تے اللہ پاک ساڑیاں معاف فرما دے۔ اللہ نے نا قرآن دے اندر کئی ایک مقام دے اللہ نے نا سانو اپنے کو ڈرن دا حکم دیتا ہے۔ اللہ فرماندے نے میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرماندے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ اکبر، اللہ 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 فرما دے ایمان والے اللہ دے کولوں ڈر جاؤ، اپنے مالک دے کولوں ڈر جاؤ، حقا تقاتے ہی جویں اللہ دے کولوں ڈرن دا حکم ہے اوویں ڈر جاؤ نا۔ اللہ فرما دے تسی مسلمان ہو نا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرما دے یا ایھا الذین آمنوا انفسکم واہلیکم نارا۔ اللہ فرما دیو ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ۔ دے ڈرنا کی دے کولوں؟ جہنم دی اگ دے کولوں، او جہنم دے انگاریاں دے بارے اللہ دے کولوں ڈر جاؤ۔ آپ بچ جاؤ، اپنی بچیاں نو بچا لو، آپ جہنم دی اگ تو بچ جاؤ، اپنی بیوی نو بچا لو، اپنے پیراں نو بچا لو، اپنی بہناں نو بچا لو، اپنے بھراواں نو بچا لو، اپنے جناب دھیاں تے پتراں نو بچا لو جہنم دی اگ تو۔ او جہنم دی اگ کیڑی لو آگے نہ اللہ پاک نے فرمایا وقودھا الناس والحجارہ، او ایسی آگے نہ لوگو جدا بالن اللہ نے بنایا ہے تے پتھر تے لوگاں نو بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سونے سانو محفوظ فرمائے۔ اللہم اجرنا من النار۔ اللہ سونے سانو جہنم دی اگ تو بچا لینا۔ اللہ اکبر کبیرہ۔ اے لوگو اللہ دا ڈر اپنے دلاں اندر پیدا کرو۔ یہ اللہ پاک نے فرمایا یا ایھا الناس
اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ اللہ فرما دیو لوگو اللہ دے کولو ڈر جاؤ اپنے مالک دے کولو ڈر جاؤ اپنے رب دے کولو ڈر جاؤ جس رب نے تانوں پیدا کیتا ایک جان تو پیدا کیتا ہے نا اللہ اکبر کبیرہ اللہ نے ایک مرد ایک عورت تانوں پیدا فرمایا ہے اللہ پاک نے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ اللہ پاک تانوں پیدا کرنے والا ہے اس رب دے کولو ڈر جاؤ یہ اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اللہ فرما دے ایمان والو اللہ دے کولو ڈر جاؤ اپنی زبان تو گل کرو تے چنگی گل کریا کرو تے سیدھی گل کریا کرو اللہ اکبر کبیرہ یہ اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون فرما دے ایمان والو اللہ دے کولو ڈر جاؤ ویکھو تے صحیح نہ کہ اللہ دے ہاں تساں نیکیاں بھیجیاں نے یا برائیاں بھیجیاں نے تساں اگے کی لے کے جا رہے ہو اللہ اکبر کبیرہ اے قرآن لے کے جا رہے ہو یا جناب تسی فیس بک لے کے جا رہے ہو تسی قرآن نال پیار کر کے جا رہے ہو یا یوٹیوباں نال پیار کر کے جا رہے ہو تسی قرآن نال محبتاں کر کے جا رہے ہو یا جناب ٹک ٹوکاں نال پیار کر کے جا رہے ہو تسی اللہ دے قرآن تے نظرہ جمائیاں نے یا جناب والا موبائل دے غلط کاریاں تے نظرہ جمائیاں نے اللہ فرمان دے بل تنظر اور ویکھتے صحیح نہ اگے اللہ دے ہاں کی بھیجی آئیں اللہ دے ہاں ذخیرہ کس چیز دا کیتا ہے وہ نیکیاں بھیجیاں نہیں یا تے برائیاں بھیجیاں نہیں نہ اس واسطے سونیا قرآن پڑھیا کر رمضان دا مہینہ ہے اے رمضان ہے تے دے اندر اللہ دا قرآن نازل ہویا اللہ فرمان دے شہر رمضان الذی انزل فیہ القرآن اے میرے مالک نے فرمایا رمضان دا مہینہ ہے لوگو اے دے اندر اللہ دا قرآن نازل ہویا ہے اے قرآن دے نا محبتہ کر لو مسلمان قرآن دینے لے آؤ اے قرآن دے نال آیا بہارا قرآن نال بہار آئے گی قرآن نال کراندر بہار آئے گی اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن دی ایک آیت پڑھدا ہے نا اللہ پاک نو جناب ایک سرخ اونٹ اللہ دے راستے اندر دیندا اللہ اجر عطا فرما دے نے اس واسطے سونیا اے قرآن دے نال پیار کریا کرنا قرآن بڑیاں شاناں والا ہے اور رمضان دا مہینہ آیا کیوں جناب اپنا ٹائم پیا ضائع کرنا ہے ایک ایک گھڑی شان والی ایک ایک گھڑی جناب بڑی عظمت والی آئے ایک ایک گھڑی جناب بڑے اپنا نیکیاں والی گھڑی نہ ضائع کر سونے آئے اے رمضان مہینہ رحمتاں دا خزینہ اے گناہگاراں تے اللہ کیتا احسان بڑا سونا اے رمضان مہینہ رحمتاں دا خزینہ اے گناہگاراں تے اللہ کیتا احسان بڑا سونا روزہ ساتھی قبر دائی اے میرے تیرے اگلے سفر دائے اوے روزہ ساتھی قبر دائے اے ساڈے اگلے سفر دائے ہویا نازل اس وچ جے اے قرآن بڑا سونا اے رمضان مہینہ
خزینہ اے گناہگار تے اللہ کیتا احسان بڑا سونا اوہ اندے دن بھی پیارے نے راتاں نو نظارے نے اندے دن بھی پیارے نے راتاں نو نظارے نے اے دیئے کہ ایک ساتھ دا اے دیئے کہ ایک ساتھ دا وہ لوگ شان بڑا سونا اے رمضان مہینہ رحمتاں دا خزینہ اے مومنہ تے اللہ کیتا احسان بڑا سونا اللہ اکبر کبیرہ جے بندے دے دل اندر جناب اللہ دا ڈر ہوئے نہ پھر بندہ جناب موبائلہ تے اپنا وقت صرف نہیں کرتا بندہ اپنا رمضان دا مہینہ جناب یوٹیوب دے نہیں جناب اپنا صرف کرتا اے فیس بک تے اپنا وقت ضائع نہیں کرتا جدو اللہ دا دل ڈر ہوئے نہ پھر بندہ جناب موبائل تے غلط کاریاں نہیں ویکھدا جدو اللہ دا ڈر ہوئے نہ بندے دے دل اندر پھر بندے دیاں نظراں اندر حیا آ جاندا ہے جدو اللہ دا ڈر ہوئے نہ بندے دے دل اندر پھر زبان تے ذکر آ جاندا ہے جدو بندے دے جناب دل اندر اللہ دا ڈر ہوئے نہ اس وقت دے ہتھاں تے لوگ محفوظ رہندے آؤ نہ لوگ امام ابو علیہ رحمہ اللہ یہ کہن لگے جس بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے نہ 7 قسم دیاں علامتاں اس بندے تو ظاہر ہوندیاں نے نہ پہلی علامت تے وے دی زبان تو جھوٹ ختم ہو جاندا ہے اینو اللہ دا ڈر جے میں جھوٹ بولیا میرے رب نے مینوں کچھ لینا ہے نہ اے جڑا بندہ ہے نا اپنی زبان تو جھوٹ ختم کر دیندا ہے جدے دل اندر اللہ دا ڈر ہوئے نا اے جڑا اپنی زبان تو غیبتاں نہیں کردا اللہ دا ڈر ہوئے نا بندہ اپنی زبان تو جناب کسی دیاں چوریاں نہیں کردا بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے نا اپنی زبان تو کسی نوں مندا نہیں بولدا بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے نا اپنی زبان تو جناب کسی نوں گالی نہیں کردا اللہ اکبر کبیرہ تے دوسرا جناب دی علامت ہوندی ہے نا جس بندے دے جناب دل اندر اللہ دا ڈر ہوئے نا اے دا دل دشمنیاں تو پاک ہو جاندا ہے اے دا دل عداوتاں تو پاک ہو جاندا ہے اے دا جناب دل نفرتاں تو پاک ہو جاندا ہے اے دا دل بغض تو صاف ہو جاندا ہے اور جناب اے دی تیسری علامت اے وے نا اے دی نظر جڑی ہے با حیا بن جاندی ہے جس بندے دے دل اندر ڈر ہوئے نا اپنی نظر نو پاک کر لیندا ہے جس بندے دے دل اندر ڈر ہوئے نا اے اپنی نظر نہ پھر اپنی نظر نو جناب اکھ نو ضائع نہیں کرتا تے قرآن دیا تلاوتاں کرتا ہے نا اے جناب اپنی اکھ نو ویندا ہے تے نیک کم ویکھدا ہے نا اے دی اکھ اندر جناب اکھ اندر حیا پیدا ہو جاندا ہے جدے دل اندر اللہ دا ڈر ہوئے نا تے چوتھا کام اے ہوندا ہے اس بندے دا پیٹ تو جناب علامتاں ظاہر ہوندیاں نے جڑے بندے دے دل اندر ڈر ہوئے نا اے اپنے پیٹ اندر پاوندا تے حلال دا لقمہ پاوندا ہے حرام دیاں کمائیاں نہیں جے کردا بندے دے دل اندر جناب ڈر ہوئے نا اے اپنے پیٹ اندر رشوت دا مال لے کے نہیں جاندا بندے دے دل اندر ڈر ہوئے نا اے بے ایمانیاں دا مال اپنے گھر لے کے نہیں جاندا اے خیانتاں دا مال لے کے نہیں جاندا نہ آپ اپنا پیٹ گندا کردا نہ اپنی اولاد دا پیٹ گندا کردا ہے جدوں بندے دے دل اندر ڈر ہوئے نا پھر بندہ جناب اپنے ہاتھاں نوں محفوظ فرما لیندا ہے اپنے ہاتھ نال کسے نوں تکلیف نہیں دیندا اپنے ہاتھ نال جناب کسے دی چیز نہیں چروندا اپنے ہاتھ نال جناب کوئی ایسا کام نہیں کردا جدن اللہ ناراض ہو جائے اور نبی پاک اور حضرت ابو علیہ رحمہ اللہ کہن لگے جس بندے دے دل اندر اللہ پاک دا ڈر ہوئے نا اے بندے دے قدم جڑے آ نا اے دے قدماں تو نیکیاں ظاہر ہوندیاں نے اے قدماں نوں لے کے جاندا تے نیکی والے لے کے جاندا ہے نا اپنے قدماں نوں لے کے جاندے اللہ دے گھراں ول لے کے جاندا ہے اپنے قدماں تے کھڑا ہوندا قیام کردا ہے نا اپنے نبی پاک نے فرمایا جس بندے نے راتاں دا قیام کیتا رمضان دیاں راتاں من قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ جڑے بندے رمضان دا قیام کیتا ہے نا پیراں تے کھڑا ہو گئے اللہ اس بندے دے نا راضی ہوندا ہے اے دے جننے گناہ نے اللہ قیام دی برکت نہ سارے معاف کر دیندا ہے
تے ساڈا جناب قیام ہے بڈھے بابے بیچارے اے تراویاں اندر ہوندے آ تے نوجوان چوکاں اندر ہوندے آ جے مسیتے آئی جانا تے خرمستیاں اندر ہوندے آ کوئی اوتھے جناب ٹولی بن کے بہ جائے گا کوئی اوتھے ٹولی بن کے بہ جائے گا نہ نوجواناں یہ کام نہ کریا کر اپنی جوانی نو اللہ دے نام لا لینا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس جوان دی جوانی اللہ دے نام لگ گئی نا جس جوان نے اپنی جوانی اندر اللہ دیاں عبادتاں کی دیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور لوگوں قیامت دا دن ہوئے گا جب کوئی سایہ نہیں ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور لوگوں جب کوئی سایہ نہیں ہوئے گا اللہ پاک جوانوں اپنے عرضہ سایہ نصیب فرما دے اے زوات جوانوں اپنی جوانیاں قیام اندر گزار لو اپنی جوانیاں اللہ دی عبادت اندر گزار لو اللہ اکبر کبیرہ اوہ جوانوں اپنی جوانی اللہ پاک دے نام لا دے وہ جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ پاک پیار کر کے اپنی رضا سایہ نصیب فرمائے گا اللہ اکبر کبیرہ اور نبی علیہ السلام نے فرمایا کہ او بندہ جڑا بندہ جب اللہ دا ذکر پیا کرتا ہے این ذکر کردیاں یہ دی اکھ جڑی ہے جناب ہنجو آگے اللہ دے ڈر دی وجہ تو اللہ دا ذکر پیا کرتا دے ہنجو آگئے یہ دے جناب اکھاں پار جان دیا نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ اس بندے نو اپنے رضا سایہ نصیب فرمائے گا اور او بندہ لوگو جس بندے نو جاہو جلال والی حسن و جمال والی اچھے خاندان والی اچھی ذات والی عورت ہوئے بھی خوبصورت ہوئے بھی مال دولت والی تے کسی نو برائی دی دعوت دے وینا ایک ہی کہندہ انی اخاف اللہ نا بی بی میں اللہ دی پناہ چاہنا وا مینو اللہ تو ڈر لگدا ہے میں اللہ پانو کیڑا چہرہ وکھاواں گا اج میں گناہ کر لواں گا کل میرے مالک نے میرے کولو پوچھ لینا ہے کل میرے مالک نے میرے کولو سوال کرنا ہے میں اپنے رب نو کیڑے چہرے نال جواب دیواں گا اللہ قرآن اندر فرما دے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جڑا بندہ اس گل تو ڈر گیا نا کل قیامت دا دن ہوئے گا میں اپنے رب نو کی جواب دینا ہے اللہ رب العزت اس بندے نو ایک نہیں میرا مالک دو جنتاں عطا فرمائے گا جڑے بندے اللہ دا حیا کیتا جس بندے نے جناب اللہ دا حیا کیتا نہ گناہ چھڑ دیتا ہے آؤ لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو نشان تے دو قطرے اللہ نو بڑے پسند نے دو نشان تے دو قطرے اللہ پاک نو بڑے محبوب نے نا او کیڑے دو قطرے نے ایکو قطرہ لوگو بندہ اللہ دے رستے اندر جہاد کردہ ہوئے نا بندے دا خون نکل جائے یا بندہ شہید ہو جائے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دا خون دا قطرہ زمین تے بعد اندر گردہ ہے مالک گناہ پہلے معاف فرما دیندہ ہے اور میرے پیغمبر نے فرمایا ایک او بندہ انہوں جہنم یاد آ گئی انہوں آخرت عذاب یاد آ گئے انہوں جناب پلسرات یاد آ گئی اس بندے نو جناب آخرتیاں کاٹیاں یاد آ گئی اس بندے نو قبر یاد آ گئی ہے نا اللہ اکبر کبیرہ نہیں کر کے قبر دی یاد آئی ہے نا یہ بندہ ڈر گیا نبی علیہ السلام نے فرمایا اکھاں اندر ہنجو آ گئے یہ بندہ ڈر گیا اترو نکل آئے نے میرے آقا فرما دیا یہ بھی اترو اللہ نو بڑے پسند نے ایک روایت اندر میرے پیغمبر نے فرمایا جڑی جہنم دی آگ کے لوگوں دنیا دی آگ دے نالوں 69 سے زیادہ گرمی نہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہوں کوئی چیز ٹھنڈیاں نہیں کر سکتی اللہ دے خوف دی وجہ تو بندے دی آگ اندر ایک چھوٹا جا موتی آ جائے نا ہنجو آ جائے میرے مالک نے نہ پسند ہے اللہ سے بندے دے جہنم دی آگی حرام کر دیندہ ہے
اسی نا جناب فیس بک تے کوئی اموشنل ویڈیو ویکھ لئی میں کئی جناب نوجواناں دی اکھاں بھریاں وینا ٹوٹیاں لائیاں ہوندے نے جناب بڑے دکھی بیٹھے ہوندے نے اللہ رب العزت انہاں دے دکھ دور فرمائے میرے پیارے بھائیو اللہ دا قرآن سنیا کرو آخرت دیاں گھاٹیاں نو یاد کریا کرو پھر رویا کرو پھر اپنے جناب اکھاں نو بھریا کرو کہ ہائے ہائے میں دنیا دی اے گناہ کر لے کل قیامت دا دن ہوئے گا میرے رب نے میرے کو سوال کرنا میں رب نو جواب کیڑا دینا ہے اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا دو نشان ایک نشان ہوئے نا جڑا اللہ دے رستے جہاد کردیاں لگ جائے تے دوسرا نشان اے جناب اللہ دے فرائض ادا کردیاں نمازاں پڑھدیاں جناب پیراں دے نشان پے جان گوڈیاں دے نشان پے جان ہتھاں دے نشان پے جان اے پیشانی دے نشان پے جان میرے مالک نے نشان بڑے پسند جے اس واسطے لوگو انہاں نشاناں دی قدر کر لو دو قطرے تے دو نشان اللہ پانو بڑے محبوب نے نا تے گل ہو رہی ہے جڑا بندہ اللہ دے کولو ڈر جائے اللہ فرما دے میں دو جنتاں عطا فرماواں گا اوے لوگو اللہ دے کولو ڈر جاؤ میرے مالک نے ساڈے تے اپنے بڑے انعام کیتے اللہ فرما دے یا کدی یارو آخرت دی فکر کریا کرو وہ قیامت دے دن نو یاد کریا کرو اللہ فرما دے یا ایوہ الناس اتقوا ان زلزلۃ الساعۃ شیء عظیم اللہ فرما دے لوگو آخرت دے کولو اللہ اپنے کولو ڈر جاؤ آخرت دا زلزلہ یاد کرو نا وہ بڑا بڑا زلزلہ بڑی وڈی چیز ہے نا کہ اللہ پاک نے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها وہ لوگ جدوں زلزلے طاری ہو جان گے نا تے جڑی زمین ہے نا اندر دے بوجھ نابے والا کٹ کے باہر رکھ دے گے تے بندہ کہے گا ہائے ہے سونا پیا کوئی اٹھاندا نہیں پیا ادھر جناب چاندی پئی ہے کوئی اٹھاندا نہیں پیا اے پیسہ پیا کوئی کیوں نہیں اٹھاندا پیا اوے ایسا دن آئے گا لوگو کوئی اس مال نو ہاتھ نہیں لائے گا اے زندگی سونیا گزر جانی ہے نا تے تنگی اندر ہوئے یا سوکھیاں ہوئے مال بوتا ہوئے یا مال توڑا ہوئے نا اے زندگی دے گزر جانی ہے پر سونیا قبر اندر اللہ پانوں کی جواب دے قبر اندر بھی جانا ہے قبر اندر جناب ویکھنا ہے اوتے روشنائیاں لے کے جانیاں نہیں قبر اندر جانا اوتے اپنے دور دے سرانے لے کے جائیں قبر اندر جانا ہی میرے ویرا بزرگا اوتھوں دا ساتھ لے کے جائنا اوے پھلی نہ تو بندے آ مٹی دیاں ڈیریاں ڈاٹیاں نے راتاں او ہنیریاں پھلی نہ تو راتاں او ہنیریاں پھلی نہ تو راتاں او ہنیریاں ڈاٹیاں نے راتاں او گنیریاں پھلی نہ تو بندے آ مٹی دیاں ڈیریاں ڈاٹیاں نے راتاں او گنیریاں ڈاٹیاں نے راتاں او گنیریاں پھلی نہ تو مٹی دیاں ڈیریاں پھلی نہ تو مٹی دیاں ڈیریاں ڈاٹیاں نے راتاں او گنیریاں یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا پھر کدوں وطنا والے آویں گا سنجیاں حویلیاں نے تیریاں ڈاٹیاں نے راتاں او گنیریاں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دا دورہ دماد ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چندے دا اعلان کیتا جناب عثمان نے اپنا مال پیش کر دیتا ہے نا اللہ اکبر کبیرہ میرے آقا پاک اتنا خوش ہوئے نا آقا فرما دے عثمان تو کوئی نیکی نہ کرے تو جنتی ہے عثمان فی الجنہ عثمان تو جنتی ہے تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اے جدو قبر دا انہاں دے سامنے بیان
ہوندہ ہے. حضرت عثمان رضی اللہ تعالی بڑا روندے, حشر میں دن آگے بیان ہوئے, اینا نہیں روندے, اینا دے سامنے جب ترازو بیان ہوندہ ہے او غفیت نہیں ہوندی, اینا دے سامنے جہنم بیان ہوئے او غفیت نہیں ہوندے. جدو جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے سامنے قبر دا بیان ہوندہ ہے, جناب عثمان اینا روندے آئے, اینا دی داڑھی جڑی اینا ہنجوانل تر ہو جاندی ہے تے زمین دے ہنجو ہو جاندے نے. اینا جناب عثمان رضی اللہ تعالی روندے. پوچھن والے کہہ لے کہ عثمان تینوں نبی پاک نے بشارتاں دتیاں نے, عثمان تو قبر سن کے اینا کیوں رونا ہے؟ جناب عثمان کہنے لگے لوگو اصل گل اینا بندے نے قبر اندر جانا تے کلیاں ہونا ہے, اوتے پتر بھی نال کوئی نہیں ہونا, اوتے تی بھی نال کوئی نہیں ہونی, اوتے پراواں بھی نال کوئی نہیں ہونا, رشتہ داراں بھی نال کوئی نہیں ہونا, بیلیاں نے بھی نال کوئی نہیں ہونا, اوتے جناب پنڈ والیاں بھی کوئی نہیں نال ہونا. اور جنوں جنہ بہتا پیار ہے میرے ویروں نے مٹیاں پوتیاں پہندا ہے, جنہ بہتا پیار ہوندا ہے اونی جناب بہتی مٹی تیرے تے سٹے گا. اس واسطے سونیا نہ مان کریا کر زندگی دا, ایویں نہ مان کریا کر جوانیاں دا. کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا, کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی آس بلا بندیا, کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. ایتھے جوڑ امیر غریب باندے ملدے کفن بھی نال نصیب باندے, ایتھے جوڑ امیر غریب باندے ملدے کفن بھی نال نصیب باندے. جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے اے بھی لینے نے نالا بندیا, کی مان بگانے دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. جڑے دنیا تے خان صدا گئے نے وہ بھی کچھ نہ نالوئے چا گئے نے, جڑے دنیا تے خان صدا گئے نے وہ بھی کچھ نہ نالوئے چا گئے نے. ان کپڑیاں وچ تیری جان نکلنی, ان کپڑیاں وچ تیری جان نکلنی, لینے اے بھی نے تیرے لا بندیا. کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا. اللہ پاک نے فرمایا, اللہ فرماندے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اللہ فرماندے ایمان والے ہو اپنی اللہ دے بولو توبہ کر لو, تے توبہ کرنی ہے سچی توبہ کرنی ہے. جڑا بندہ توبہ نہ کرے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ گناہ کرتا ہے نا یہ دے دل تے سیاہ نقطہ لگ جاتا ہے. جے دے بندہ گناہ دی معافی مانگ لوے نا اللہ گناہ بھی معاف کر دیندا ہے تے نقطہ بھی اللہ صاف کر دیندا ہے. تے جے بندہ گناہ نو گناہ نہ سمجھے, جے بندہ جناب گناہ دی وقت توجہ ہی نہ کرے, میں اللہ دی نا فرمانی کر لیے میں اپنے رب نو ناراض کر بیٹھا وانا, بندہ پرواہ نہیں کرتا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے نقطہ جڑا جناب آہستہ آہستہ سیاہ ہوندا جائے گا, پھیلتا جائے گا نا. میرے آقا فرماندے آ ایدا دل سیاہ ہو جائے گا. ہن جناب جدوں دل سیاہ ہو جائے پاویں قرآن سناؤ پاویں حدیثاں سناؤ جو کوئی بیان کرو پھر دل تے اثر نہیں جے ہوندا. اس واسطے میرے ویرو میرے بزرگو اللہ پاک نو منا لو, اپنے اللہ نو راضی کر لو نا, اللہ دا ڈر پیدا کر لو. اللہ فرماندے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون.
مالک نے فرمایا ایمان والو اللہ دے کولو ڈر جاؤ نا جدو بندے دے دل اندر ڈر آ جائے نا پھر بندہ بھراواں دے حق بھی نہیں جے کھاندا بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے نا پھر بندہ بھیناں دے حق بھی نہیں جے کھاندا بندے دے دل اندر اللہ دا خوف آ جائے بندہ جناب رشتہ داراں دے حق بھی نہیں جے کھاندا بندے دے اندر جناب ڈر آ جائے نا پھر بندہ جناب دھوکے نال زمیناں نہیں جے ماردا بندے دے دل اندر ڈر آ جائے نا پھر بندہ رشوت نہیں جے لیندا بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے پھر بندہ سود خوریاں نہیں جے کردا بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے نا اللہ پاک اس وجہ جس بندے نو ڈر پیدا ہو جائے وہ بغض نہیں جے رکھدا جس بندے نو ڈر پیدا ہو جائے نا وہ بندہ جناب کوئی ایسا حرام دا کام نہیں کردا جدنا اللہ دی ناراضگی ہوندی ہوئے نا اللہ اکبر کبیرہ وہ دھوکے نہ جناب لوکاں دے پیسے نہیں جے ماردا وہ لوگوں جنہاں نو ڈر ہوئے وہ تے دنیا دے مال نال پیار ہی نہیں جے کردے اب ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صحابہ نو کہن لگے میرے صحابہ آؤ میں تانوں دو بندیاں دی گل سنا دیواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے آ ایک دو بندے سن ایک بندے نے زمین ویچی ایک بندے نے زمین خریدی ہے نا بیچن والے اپنے پیسے لے لے تے جڑے بندے خریدیے نے قبضہ جدو لے لیا تے حل وائے نے حل ہوندیاں جناب ہی کر کے سونے دا کڑا باہر نکلیا نا یہ بندہ پریشان ہو گیا انہیں کڑا چکیا تو اس بندے کو لے کے چلا جاندا ہے جا کے کہنے لگا رب دے بندیا میں تیرے کو زمین خریدی ہے میں تیرے کو کڑا نہیں ہوں خریدیا اللہ اکبر کبیرہ یہ کہنے لگا بھائی میری گل سن میں زمین بھی ویچی ہے کئی درخت نے وہ بھی میں وچے ہی ویچے نے کوئی حویلی یا کنواں میں وچے ہی ویچیا نا اور جو کچھ دے وچوں نکلے گا تیرا ہے وہ کہندا میں زمین خریدی ہے پوئیں خریدی ہے میں کڑا کوئی نہیں سی بھائی خریدیا وہ کہنا نا اللہ دیا بندیا میں نہ کڑا لینا چاہنا نہ میرا کڑا گہنا اللہ اکبر کبیرہ یہ جناب دو میں بندے پریشان ہیں وہ جو بھی نہیں لین تیرا دی دنیا دا مال تے وہ بھی نہیں لین تیرا دی تے ساڈے ورگا ہوئے کو 100 روپیہ جب نظر آ جائے نا تے پیر رکھ کے کھڑے ہو جانے بھی جڑے لنگڑے نے اگے لنگ جاوے تے پھر ہی میں چکاں گا اللہ اکبر کبیرہ میں قربان جاواں اے دے دل اندر اللہ دا ڈر تے خوف ہے نا جدو بندے نو ڈر ہوئے پھر ایویں نہ حق مال نہیں کھاندا جڑا بندے دا مال نہ ہوئے اودے تے قبضہ نہیں کردا اللہ اکبر کبیرہ اے کر کے جناب کڑا چکیا نا او لین تے نہیں راضی اے دیندا ہے او لیندا نہیں پیا انہاں دا فیصلہ کسی اللہ دے نیک بندے دے کول چلا گیا نا جدو فیصلہ ہون لگا کہندا تیرے کول کنی اولاد ہے اے کہندا میرے کول ایک پتر ہے او کہندا میرے کول ایک دھی ہے نا او کہندا یار ایویں کرو نا تسی اے جڑا کڑا ہے نو ویچ کے آپس اندر نہ بچیاں دیاں شادیاں کر دے وہ رشتہ داری بھی قائم ہو جائے گی پیسہ انہاں تے خرچ کر دے وہ جڑا بچ جاوے انہاں دے ہتھوں اللہ دے رستے خرچ کرا دے آجے جدو اللہ دا ڈر ہوئے بندہ مال نہیں کھاندا بندہ حرام نہیں کھاندا جدو بندے نو اللہ دا ڈر ہوئے نا پھر بندہ اللہ دے کولو ڈردا ہے اپنے گناہاں تے جناب روندا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے اے میرے صحابہ ایک بندہ ہے نا انہیں ساری زندگی اللہ دیا نافرمانیاں کیتیاں حلال بھی کمایا تے حرام بھی کمایا نا ایک وقت ایسا آ گیا ہے بندہ جناب آخری وقت دنیا تو جا رہا ہے نا جدو بندہ دنیا تو جان لگا نا تے اپنی اولاد نو کول بلا لیا اپنے رشتہ داراں نو اپنے جناب پتراں نو کول بلا لیا اپنی دھیاں نو کول بلا لیا کہن لگا بھی انج کرنا ہے جدو میں مر جاواں میں تانوں وصیت کر کے چلے آواں جدو مر جاواں نا تسی انج کرنا مینوں جلا دیا جے نا تے جدو میری راکھ بن جائے میری راکھ نو پکڑنا کوئی سمندراں اندر بہا دیا جے انہاں دریاواں اندر بہا دیا جے کوئی ہواواں تے فضاواں اندر بہا دیا جے کوئی رستیاں دے چوراہاں تے سٹ دیا جے نا اللہ اکبر کبیرہ ایدی وصیت دے مطابق اولاد نے میں ہی کیتا ہے کہنے لگا میں اللہ دیا نافرمانیاں کیتیاں نے مینوں رب کولوں ڈر ہوندا ہے لگدا ہے کہ میرا رب میرے کولوں سختی نال حساب نہ لے لے میں اللہ نو کی جا کے جواب دواں گا مینوں بڑا ڈر لگدا ہے تے میرے مالک نے ساری راگ نو اکٹھیاں کر لیا اللہ پانے دی ساری راگ نو جمع کر کے جس رب نے انسان نو پہلی بار بنایا دوسری بار بناونا
کیڑا کو مشکل ہے نہ اس خالق نے اس رب العالمین نے اپنی قدرت دے نال نو جناب جمع کر لیا اینو اٹھایا اللہ فرما دیا میرے بندے دس دے صحیح نہ اے کام کیتا ہی تے کیوں کیتا ہی اے کہن لگا ربا میں تیرے کول ڈر گیا تھا تیرے ڈر دی وجہ تو کام کر بیٹھا ماں اللہ فرما دے واقعی ڈر گیا ہے جی میرے مولا کریم میں واقعی ڈر گیا نا اللہ فرما دیا جے ڈر گیا ہے نا تے جا تیرے مالک نے تینوں معاف کر کے جنت دا رستہ بخا دیتا تے جنت تا کر چھڑیا بندہ اللہ کو ڈرن والا ہوئے اللہ کو بندہ ڈرن والا ہوئے وہ لوگ اللہ نو منا لو کر لے توبہ یار جانا مر بندیا کر لے استغفار جانا مر بندیا جنہوں ڈارے نہ کہ میں مرنا بھی یاد ہے نہ وہ بندے نو چاہے دے اللہ پانو منا لے نیکیاں کر لے توبہ یار جانا مر بندیا کر لے استغفار تے جانا مر بندیا کر لے استغفار تے جانا مر بندیا دنیا دے وچ ایویں تو خوب چلیا کرویں یاد رب نے تینوں کیوں کلیا کرو بیلی یاد رب نے تینوں کیوں گلیا او کر لے کنے کیاں دو چار جانا مر بندیا کر لے استغفار تے جانا مر بندیا کر لے توبہ یار جانا مر بندیا کر لے نیکیاں دو چار تے جانا مر بندیا تو کی شے میں خان سکندر لنگ گنی تو کی شے میں خان سکندر لنگ گنی کچھ بھی نہیں لے گئے نال سب کچھ چھڑ گئے کچھ بھی نہیں لے گئے نال وہ سب کچھ چھڑ گئے نا غفلت چ زندگی گزار جانا مر بندیا کر لے استغفار جانا مر بندیا کر لے استغفار تے جانا مر بندیا کر لے توبہ یار جانا مر بندیا کر لے استغفار تے جانا مر بندیا ملک الموت نے دولت تیری لینی نہیں ملک الموت نے دولت تیری لینی نہیں لے جانی تیری جان تے مولت دینی نہیں لے جانی تیری جان تے مولت دینی نہیں نہ کو کوٹیاں محلو سار جانا مر بندیا کر لے نیکیاں چار تے جانا مر بندیا کر لے توبہ یار وہ جانا مر بندیا پڑھ لے استغفار تے جانا مر بندیا اج نہیں تے تیرا ٹائم پھر کدوں لگنا بندہ بندے نو کہندا یار نماز پڑھیا کرنا آنا مسیتے کو جلسہ ہے آنا یار مسیتے کو پروگرام درسے قرآن ہو رہا ہے یار میرا ٹائم نہیں لگن دیا میں دکان تے بینا ہے مولوی صاحب کی کریے ساڑا مرن نو ٹائم نہیں لگدا بڑے پھسے ہوئے ہیں وہ سونے تو جنہ میں پھسیا گویا جدو مرن دا ٹائم آ جانا ہی تینو سائیاں کفال بھی مولت نہیں ہو دینی اللہ اکبر کبیرہ تیرے کام سارے ایویں ہی رہ جانے نے تینو سائیاں نے جناب تیری روح قبض کر کے لے جانی ہے نہ ہے میں کیا کر میرے کو ٹائم نے آج نہیں تے تیرا ٹائم کدوں پھر لگنا وہ تیرے اینا تینوں مٹی وچ دبنا تیرے اینا تینوں مٹی وچ دبنا کر لے کچھ سوچ وچار جانا مر بندیا کر لے توبہ یار جانا مر بندیا کر لے توبہ یار جانا مر بندیا
جانا مر بندیا اللہ اکبر کبیرہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ جناب انہوں کو برائی دے نیک اپنا انہوں مال دولت والی عورت ہے جاگو جلال والی عورت انہوں جناب برائی دی دعوت دے وے کبے انی اخاف اللہ ورنہ بی بی میں نو اپنے رب دے کلوں ڈر لگ دائے جویں سیدنا یوسف علیہ السلام زلیخا جناب بلکہ اپنے کمرے اندر لے گئی ہے نا تے سارے دروازے بند کر دیتے ہیں انہیں جناب اپنے بت تے پردہ پا دیتا ہے نا رب دا نبی یوسف کہندا ایک ہی کر رہی ہیں فرمایا وے یوسف میں نہیں چاہتی میرا رب میں نو ویکھے فرمایا کیڑے رب دی گل پی کرنی ہے تیرا رب جڑا جناب بنیا آٹے دا اے جناب بنیا پتھر دا اے جناب لکڑ دا بنیا ہویا ہے تے میرا رب ہوئے جنہیں مینو پیدا فرمایا جنہیں تینو پیدا فرمایا جنہیں زمین اسمان نو پیدا فرمایا میرا رب ہوئے جڑی زمین تے چلدی کیڑی ہے او دا علم رکھدا ہے میرا رب ہوئے جڑا رات دے ٹائم پتہ گردا اللہ او دا بھی علم رکھدا ہے اللہ اکبر کبیرہ نی زلیخا تو کیویں دیاں سوچاں بھی سوچنی ہے نا یہ کہندی ہے یوسف ہے تلک دیکھ میں بن سوار کے تیرے سامنے آئی ہوں میں بادشاہ دے کروں بڑا اونچا جاگو جلال ہے نا بڑا شباب ہے نا بڑیاں خوبصورتیاں نے نا ویکھتے سی نا میں اللہ دی مالک میں جناب انہاں بغلیاں تے کوٹھیاں دی مالک بے یوسف میرے ول کیوں نہیں ویکھدا پر میں نے زلیخا میں تیرے ول ویکھاں یا ویکھن والے رب ول ویکھاں اللہ اکبر کبیرہ مینوں اپنے رب ول اپنے اللہ کو شرما تے حیاواں آوندیاں نے کالا معاذ اللہ فرمایا نا مینو اپنے رب کو حیاواں آوندیاں نے تے نال فریب لے آئیے اندر تے مینو واڑ زلیخا نی چھڈ پلا میں باہر جاواں تے نہ کر خوار زلیخا جد پیغمبر میں آپ پیغمبر تے باپ پیغمبر میرا نہیں چھڈ زلیخا میں باہر جاواں تے نہیں ہو ارادہ میرا فرمایا میرا اللہ میں نو ویکھدا پیا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے نا بکریاں پہ چروندے ایک دن نے ویکھیا کہ غلام بکریاں پہ چروندا نا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ کول آئے تے نال ایک نبی پاک دا صحابی ہے نا کہن لگا بلا بے رب دے بندیا کو دودھ دی دے دینا فرمایا بھی بیلیا میرے کول دودھ کوئی نہیں ہے گا انہاں بکریاں وچ کوئی بکری بھی دودھ والی نہیں ہے گی اللہ اکبر کبیرہ تے فرمایا کو پانی دے فرمایا جی میں تے روزہ رکھیا ہویا ہے اللہ اکبر فرمایا یار پھر انج کرنا حضرت عمر کہندے بھی عبداللہ کہندے بھی دا ایمان چیک کرن لگے اساں کیا بھی بے لیا انج کر لینا ایک بکری دے دینا پیسے ساڈے کول لے لے فرمایا جی میرے مالک نے مینوں منع کیتا میں اپنے مالک دا مال نہیں ویچ سکدا فرمایا یار اینا ایڑے اگر ایک بکری دے بھی دویں گا تے کہہ دے بھی پیڑیا کھا گیا ہے نا تے جدوں بندے دے دل اندر اللہ پاک دا ڈر ہوئے نا بندے نوں پتہ کوئی نہیں ویکھدا میرا مالک دا ویکھدا ہے نا بندہ راہ دے ہنیرے گناہ کرے بے شک کوئی نہیں ویکھدا میرا مالک تے ویکھ رہا ہوندا ہے موبائل تے مصروف ہوے کوئی نہیں ویکھدا پیا رب تے ویکھدا پیا کوئی نہیں لکھدا پیا لکھن والے کرامن کاتبین تے لکھ دے پیا جنی بکواس کرے گا گندی موبائل دے اوپر ساری لکھی جائے گی نا کل قیامت دا دن ہوئے گا ساری دنیا دے سامنے جناب تینوں کھڑا کیتا جائے گا تے ننگا ہوئے گا نا او تے ساری زندگی دے مال پیش کیتے جان گے نا اس واسطے اس دے اندر فکر کر لے اس آخرت دی ذلت تو بچن واسطے اج ہی توبہ کر لینا اج ہی اپنے رب نو منا لینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی کہن لگا اوے عبداللہ میری گل سن لینا جے میرا مالک نہیں ویندا پیا میرے مالک دا مالک تے مینوں ویکھن دیا ہے کون اللہ
میرا اللہ تے مینوں ویکھن دیا ہے کوئی نہیں ویکھدا میرا اللہ مینوں ویکھن دیا ہے اے نبی پاک دے صحابہ او نبی دے صحابہ نے دے نبی دے پیارے نے دے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی تے جنتیوں سارے نبی دے پیارے نے دے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتی نے سارے جنت صحابہ دی تے جنتی نے سارے پڑھ کھول قرآن دے ورگیاں نو قرآن گوائیاں دے رہے آئے اپنی عائشہ تے الزام لگے قرآن صفائیاں دے رہے آئے گوائیاں پہ دین دے لوگو گوائیاں پہ دین دے لوگو قرآن دے سپارے گوائیاں پہ دین دے قرآن دے سپارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی ہے تے جنتیوں سارے جنت صحابہ دی ہے جنتیوں سارے اللہ اکبر کبیرہ اے میرے پیغمبر دے یار جنہ دی اگوائیاں اللہ اپنے قرآن اندر دیندہ ہے رضی اللہ عنہم ورضوان و جنت نبی دے پیارے نے تے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے نہیں ڈولیا بلدیاں کولیاں تے ایمان بلال حبشی دا نہیں ڈولیا بلدیاں کولیاں تے ہے ایمان بلال حبشی دا نہیں ڈولیا بلدیاں کولیاں تے ایمان بلال حبشی دا بچ جنت آغٹ قدمہ بھی ہے شان بلال حبشی دا آقا جا کے ویکھے لوگو آقا جا کے ویکھے لوگو خود نے نظارے جنت صحابہ دی تے جنتیوں سارے جنت صحابہ دی جنتیوں سارے نبی دے پیارے نے تے رب دے پیارے جنت صحابہ دی تے جنتیوں سارے اللہ اکبر کبیرہ نبی دے صحابہ انہاں نو پتہ اللہ ویکھدا پیا ہے اس واسطے قبر صحابہ نو یاد ہے نبی پاک دے صحابہ اللہ تو ڈرن والے اللہ پاک دا خوف دل اندر رکھن والے انہاں نو پتہ ہے قبر دیاں کاٹیاں بڑیاں سخت نے پاویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بشارتاں جنت دتیاں پر قبر اندر جانا ہے قبر اندر اندھیرا ہے صحابہ نو یاد قبر دیاں جناب کندا صحابہ نو یاد قبر دے جناب عذاب صحابہ نو یاد اس واسطے صحابہ ساری زندگی آخرت دیاں تیاریاں کردے رہے ساری زندگی اللہ پاک نو مناوندے رہے کیونکہ انہاں قرآن اندر پڑھے آئے اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون قرآن اندر پڑھیا اللہ فرما دے لوگو اللہ کو ڈر جاؤ ویکھو اگے اللہ دے ہاں تساں نیکیاں بھیجیاں نے یا گناہ بھیجے اللہ پھر فرما دے وَاتَّقُوا اللَّهَ اوہ اللہ کو ڈر جاؤ تسی جو بھی کر دے ہو تو رب ہر عمل تو باخبر ہے اللہ دے حضور دعا ہے اللہ پاک صلی اپنے عمال دی درستگی کرن دی اللہ توفیق دے اللہ پاک ساریاں غلطیاں کوتاہیاں قصدن سامن نئے پرانے چھوٹے بڑے کبیرہ صغیرہ جتنے گناہ نے اللہ اپنی رحمت نہ معاف فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب